کہ خدا دے رحمت دے فوراً دروازے کھل گئے ہیں نعرہ تکبیر ممتاز نبی دی آمد دے ممتاز نبی دی آمد دے ہر سمت جہو کے ہل گئے ہیں مخلوق خدا دے رحمت دے مخلوق خدا دے رحمت دے فوراً دروازے کھل گئے وہاں کسی مزیام نمائی دی بجھ عرض حلیمہ چارے پلے پر ہر تو ود کے صدیق عمر پر ہر تو ود کے زر آکھے یہ قسمت ہو سی ایک کفن دا کپڑا دے سان تن کجوے سان اولاد آکھے یہ مرضی آ گئی اولاد آکھے یہ مرضی آ گئی توحید آکھیں ایمان آکھیں تورے جتھے ہو سے ہر منزل ساتھ کرے سا توڑ پجے سا کم تر اخلاق محمد تو کم تر اخلاق محمد تو کھڑ دین دے سب گل پھول گئے ہیں کھڑ دین دے سب گل